لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا إله إلا هو كل شيء هالك إلا وجهه له الحكم وإليه ترجعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی قابل قدر معزز علماء کرام، فضلاء اعظام اور بزرگوں، بھائیوں، امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اس دنیا وچ اج تو تقریباً 1450 سال پہلے تشریف لے آئے اور آپ دی تشریف آوری ایک خاص مشن، مقصد، پروگرام واسطے آئی، جس پروگرام ہدف اور مقصد نو پورا کر کے 63 سال دی عمر مبارک گزار کے دنیا تو تشریف لے گئے۔ ساڑھے ملک وچ مختلف نظریات، مختلف مسالک اور مکاتب بلکہ فرقے موجود ہیں۔ ایک او طبقہ ہے جڑا حالے تک لوگاں نو اطلاع دے رہے ہے آپ دی آمد دی، اور اج انہاں دسنا ہے کہ نبی کریم علیہ السلام تشریف لے آ رہے ہیں، اور او طبقہ جشن میلاد النبی مناون تے اپنا پورا ٹل لا رہے ہیں، زور لا رہے ہیں، اور عوام نو یہ سبق پڑھایا جا رہے ہے کہ جیڑا بندہ 12 ربیع الاول دی
عید میلاد النبی دے جشن وچ شریک ہویا او بندہ کامیاب ہے، نجات پا جاسی، چاہے جتنا بڑا گناہگار بھی ہے۔ ایک طبقہ ذہن سازی کر رہے ہے، گویا انہوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت تے بھی حال یقین نہیں۔ جدو ربیع الاول آن لگ دے تے اے طبقہ میلاد النبی دے اشتہار لا کے اور جشن دے، حتیٰ کہ ہون تے تواڈا وزیر اعظم حکومت خود اس فرقہ پرستی دی سرپرستی کر رہی ہے، اس تفریق بازی نو اپنی سرپرستی کر رہی ہے، اور عوام الناس پورا میڈیا حکومتی سطح تے اس مسئلے دی اشاعت کر دن علماء حضرات کہ عید میلاد النبی دا جشن منامن نال نجات اور کامیابی ہے۔ دوسرا ایک طبقہ اس دا اے نظریہ کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لائے، لیکن جس مقصد واسطے آئے اس مقصد وچ 100% فیل اور ناکام ہو گئے، معاذ اللہ۔ جان دے ہو تسی جی گرمی تو بہت آپ آئے، لیکن جڑا مقصد ہے آپ کی آمد دا وہ مقصد پورا نہیں ہویا، معاذ اللہ۔ یہ سارے دا سارا طبقہ پورا سال رومن تے لگ گئے، انہاں دے امام باڑے، انہاں دے سرکاری ادارے، انہاں دیاں روڈ سارا سال روندے گزر دے تے پٹ دے گزر دے کہ آپ دی آمد دا مقصد تائی حضرت علی نو خلیفہ بلا فاصل بنانا، امامت علی دا اعلان کرنا، لیکن آخر تک معاذ اللہ آپ ڈر دے رہ گئے تے کھل کے اعلان بھی نہ کیتا، اور حضرت علی دی خلافت تے دوئے قابض ہو گئے تے آپ دی بعثت تے نبوت دا جڑا مقصد ہے امامت علی دی خلافت بلا فاصل وہ تو نہ مل سکی۔ اس نو بنیاد بنا کے اگے کئی افسانے بنا دیتے، خلافت کھوس گئی، فدق دا باغ کہنا دیتا، اے بیچارے مظالم پڑھتے پڑھتے انہاں دے اشتہاراں تے ویکھو تے کہ لکھ دین بحر المصائب، فلانا حضرت بحر المصائب، مصیبتاں دا سمندر۔ انہاں دی ساری زندگی روندے پہ گزرتی ہے۔ ایک تیسرا طبقہ بھی ہے جنہاں دا نظریہ ہے کہ امام کائنات آئے صحیح، لیکن زور اس گل تے کہ گئے نہیں۔ آئے صحیح پر گئے۔ آج بھی مدینہ منورہ دنیاوی حیات نال زندہ ہے، سلام بھی سن دے، کلام بھی سن دے، اور ساڑھے مولویاں نال مشورے بھی کر دے، ساڑھے شیخ الحدیث تے پیرانو
مشورے بھی دیں دے، آئے ہن پر گئے نہیں۔ کتنے طبقے ہو گئے بھئی؟ 3 طبقے۔ اشاعت التوحید و سنہ دا عقیدہ اور نظریہ ہے کہ امام کائنات دنیا تے آئے اپنے مقصد میں 100% کامیاب ہو کر 63 سال دی زندگی گزار کے دنیا تو چلے گئے۔ مدینہ منورہ قبر منور وچ آپ دا مقدس وجود محفوظ معطر ہے، اور آپ دی روح مبارک جنت الفردوس رفیق اعلیٰ وچ ارواح انبیاء نال مسرور متلذذ ہے، اور جنت دیا نعمتاں دے وچ مشغول و مصروف ہے۔ اے مختصر جئی گل ہن 2 چیزاں ذہن وچ رکھو، چونکہ گل بڑی لمبی نہ ہو جاوے تے وقت بھی بڑا تھوڑا ہے۔ پہلی چیز کہ امام کائنات صلی اللہ علیہ وسلم دنیا تے آئے، انہاں مارکے نو بھی دس دیو کہ 1400 سال پہلے آپ کی ولادت ہوئی، آج دی گل نہیں، کل دی گل نہیں۔ پھر ولادت کس جگہ تے ہوئی؟ یہ بھی سمجھو پاکستان ہے، ہندوستان ہے؟ نہیں، آپ دی ولادت مبارکہ ہے مکہ مکرمہ، اور پورے مکہ وچ بھی نہیں، مکہ مکرمہ حضرت عبداللہ دے گھر، حضرت آمنہ دے گھر آپ دی ولادت مقدسہ۔ اینا بھائیاں نو دس دیو، لیکن سوال ہے وے، اس نو بند کرو، انو بند کر دو، پسینہ آسی تک کو گل بن سی۔ انہاں نو اے بھی نہیں پتا کہ ولادت کتھے ہوئی۔ آج پاکستان دے شہراں وچ ویکھو، بڑے بڑے چوک بنے، میلاد چوک جی، جیلم میلاد چوک، چکوال میلاد چوک، پنڈی میلاد چوک، ملتان میلاد چوک، لاہور میلاد چوک۔ انہاں علماء تو پوچھو بھئی اللہ تو انہوں ہدایت دے وے، کدے سوچا نہیں میلاد چوک بھی ہوں دے، اور کسے چوک تے ولادت تواڈے مولویاں دی ہوندی ہے۔ میلاد چوک نہیں ہوندا، اگر چوکاں تے جمن تے تواڈے پیر جمن، تواڈے مولوی جمن، شرم نہیں آئی؟ پیغمبر دے بارے آکھ دیا فلانی میلاد چوک، فلانی میلاد چوک، اس تو بڑی بے ادبی تے گستاخی کی ہو سکتی ہے کہ امام کائنات دے متعلق تسا اے بورڈ لائے کہ جیلم میلاد چوک تے لاہور میلاد چوک؟ شرم بھی نہیں آئی؟ پیغمبر کریم دی ولادت چوک دی ولادت نہیں، حضرت آمنہ دے گھر، حضرت عبداللہ دے گھر ولادت ہوئی۔ عشق رسول دے تماشے دے، پورے پاکستان دیاں چوکاں میلاد چوک۔ پھر تیسری بات، ایک مسئلہ چل جاندے بھئی میلاد دا جشن منائیے یا نہیں؟ میں کہ اے بات دی گل ہے، جشن منا یا نہ منا، اے گل بات دیا، اس تو پہلے بھی ایک گل ہے۔ جشن میلاد
عید میلاد النبی 12 ربیع الاول دی عید پہلے اے فیصلہ کر اے دین ہے یا نہیں. منامن دی گل بعد تھی، پہلے اے فیصلہ کر اے دین ہے یا نہیں. کچھ حیران ہیں بھئی ایک یہ مسئلہ ہے. جب تک یہ فیصلہ نہیں ہوں گا کہ جڑی عید میلاد النبی 12 ربیع الاول دا تہوار تے جشن ہے اے دین ہے یا نہیں، اگے باس نہیں چلنی. پہلے اے سمجھ اے دین ہے یا نہیں. اے سمجھنا سے اے سمجھنا پوسی پہ دین نہ کس چیز دے. دین کس نو آدن ما علیہ النبی و اصحابہ. دین نہ ہے جس تے پیغمبر کریم اور پیغمبر دے صحابہ موجود ہیں. دین کس دا نہ ہے ما علیہ النبی و اصحابہ. جس طریق تے پیغمبر کریم دے صحابہ موجود ہیں اس دا نام دین ہے. اور اس تے دلیل خود قرآن مقدس اکمال دین ہے. اللہ نے فرمایا الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. کم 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 حالانکہ آنا چاہیے الیوم اکملت لک دینک. توجہ ہے لیکن آیا کہ الیوم اکملت لک، پڑھو سارے اکملت لکم. اتھے کا نہیں آیا اتھے کم آئے. اور مقام ہن فرق کرنا بڑا وقت زیادہ اتھے نہ لگ جاوے. اور مقام ان کنتم فی شک من دینی لکم دینکم والی دین. والی دین میرا دین. اگر تمہیں شک ہے میرے دین میں اتھے میرا تو پھر الیوم اکملت لکم میں آمنا چاہیے تیرا. اتھے تیرا نہیں اتھے تمہارا. تیرا اور تمہارے دا فرق آندہ نہیں. تیرا نہیں اتھے تمہارا. کیونکہ ان کنتم فی شک من دینی لکم دینکم والی دین. اتھے خالص توحید مرادی. الیوم اکملت اتھے اتمام التوحید ہے، یعنی احکام شریعت دے احکام جڑے بھی اللہ نازل کرنے ہیں مجموعہ احکام، مجموعہ شرع اور مجموعہ شریعت دے اکمال تے اللہ نے کم بولیا اور بجائے آئی. اللہ دسنا چاہندے اور جتے احکام دی گل ہوئے حکم شریع او بن دے. اگے محمد مصطفیٰ چلے پیچھے محمد دی جماعت چلے. اگر حال شک ہوئے تو سورہ نور جا جا چاننا ہو جاسی. اس دا تھا نا ہی سورہ نور ہے. وَلَا يُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمْ دِينَهُ نہیں دِينَهُمْ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ دِينَهُمْ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ. اتے دِينَكُمْ اتے دِينَهُمْ اتے رَضِيتُ لَكُمْ اتے ارْتَضَىٰ لَهُمْ. قرآن اپنی تفسیر آپ کر رہی ہے. اتنے دین
نظام آکام اور اکمال شریعت دی گل ہے اتنے پیغمبر دے نال صحابہ موجود ہیں دین نہ ہے ما علیہ النبی و اصحابہ پیغمبر دے نال صحابہ موجود ہیں جتے میرا پیغمبر کلا چل رہے نال صحابی نہیں چل رہا او میرے نبی دی خصوصیت ہے او میرے نبی دی گل مشکل تو نہیں بنتی پئی آسان کر دیں جدو امام کائنات نے دسیا 72 جہنم میں جان والے تے ایک جنت جان والا سنو یہ 72 جہنمی تے ایک اچھا بول ایک جنتی اتھے کے فرق دسیا جنت کون جاسی ما آنا علیہ و صحابی یا نائیا ما علیہ النبی و صحابہ ما آنا علیہ و صحابی ما علیہ النبی و صحابہ دین اوہیا میرا بھائی جتے پیغمبر چلے پیغمبر دے صحابہ چلے تے جیڑا پیغمبر راہ نہیں لیا صحابہ اس رستے تے نہیں چلے او دین نہیں اس نو دین سمجھنا اس دا نام بغاوت ہے اس دا نام بدعت ہے اس دا نام زندگا ہے اس دا نام متوادی شریعت ہے اس واسطے سب تو پہلے ایتے کر کہ 12 ربیع الاول دا جشن تہوار اے تیسری بڑی عید اے عید دین تو ہے یا نہیں توجہ ہے کیونکہ مولوی جڑیاں دلیلاں دینیاں جی یوم پاکستان مناندے ہو آدن کے نہیں آتے اچھا یوم پاکستان دین ہے میں آکھے مولوی جی یوم پاکستان دین نہیں تو بھی آکھ جشن عید میلاد النبی دین نہیں یوم پاکستان اچھا یوم قائد اعظم مناتے ہو یوم اقبال مناتے ہو ختم بخاری کر دے ہو میں آکے یوم اقبال دین نہیں یوم قائد اعظم بھی دین نہیں تو ختم بخاری چندہ کران دا ذریعے دین نہیں ہے توجہ میرے والے پاس سے نہیں دی اس واسطے میں آکے پہلے اے فیصلہ کر لے کہ جشن عید میلاد النبی 12 ربیع الاول دا دین ہے یا نہیں اگر تو من کہ اے دین نہیں اے ساڑا کاروبار ہے تجارت ہے خدا دی قسم جھگڑے ہی کوئی نہیں لیکن دین دا نام نہ لے اگر دین دا نام لے سے تو پھر دین دے چوکیدار تیرے حلوے آلے ڈیڑھ نو رامن نہیں دے دے اے جھگڑا نہیں کہ منا یا نہ منا لاکھ دفعہ منا پہلے 4 کھوتاں تے جھنڈیاں لائیاں نہیں 12 تے لاکھڑ دعا دی قسم وہ تیریاں جھنڈیاں نا یہ تے چین آلیاں دا بھلا تھی میں عشق رسول سستا ہو گئی ہے چین آلیاں لیٹاں لاؤ تے محبت کامل ہے چوری دی بجلی ہو بے چینہ دیا جھڑیاں ہو میں اور بتیاں ہو میں تے عاشق خوش ہے لیکن گل میں اگلی کرنی ہے پہلا مسئلہ ہے کہ دین ہے یا نہیں دین نہیں کہ بے دین عبادت دین نہیں
مختصر کرا کج نہیں، ایک تے نا رینٹ دے خطیب انہاں دی تو گل ہی نہیں ہے، انہاں تو آکھڑے اللہ میلاد منایا، اللہ میلاد منایا۔ کب بھائی مانو اب بولی عوام نو کتھے چکر دیتا نے، اللہ میلاد بنایا، انہاں کو توانو کہیں دسا یہ بارو بار خبر کن آؤٹ ہوئی، توجہ ہے؟ پھر جی جبریل جھنڈیاں لائیاں، ترائے جھنڈے، ایک کعبے دی چھت جھنڈا لایا، ایک مشرق وچ ایک مغرب وچ، ترائے جھنڈے جبریل لائے۔ میں کہ تینوں دسیا کہیں یہ خبر کدھروں ملیا؟ کوئی ذریعہ ہے؟ اللہ میلاد منائی تو خبر دا ذریعہ کون بن سی؟ محمد مصطفیٰ۔ اللہ تو انہاں نال گل نہیں کیتی نا براہ راست، اللہ دی گل کتوں پتہ لگ دی ہے؟ امام الانبیاء کو لو۔ اچھا جبریل جھنڈیاں لائیاں، جبریل آپ تو نہیں آ کے دسا انہاں نو، یہ بھی کس دسنا ہے؟ امام الانبیاء۔ میں آکے مولوی تے رک جا، اللہ میلاد منایا تے جبریل جھنڈیاں لائیاں، یہ کہیں دسائی؟ کہ جی نبی پاک صلی اللہ علیہ وسلم۔ میں آکے پھر آپ اپنا میلاد کیوں نہیں منایا؟ کوئی پتہ نہیں، توجہ ہے نا؟ آپ نو منانا چاہیے ہی کہ نہیں؟ اتنے گل سمجھ لو، منانا تو دور دی گل ہے، علماء موجود ہیں پوری زندگی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اپنی ولادت دی تاریخ صحابہ نو نہیں دسی، توجہ ہے نا؟ کہ ولادت کس تاریخ نو ہوئی ہے امام کائنات نے نہیں دسا، منامنی تو دور دی گل ہے، تاریخ ولادت بھی نہیں دسی۔ پوچھو مولویہ کو لوں کہ امام کائنات نے اپنی ولادت تے میلاد دی تاریخ دسی ہے یا نہیں؟ نہیں دسی۔ ابو بکر عمر عثمان علی نے بھی نہیں دسی۔ وجہ یہ تو وجہ ہے کہ بعد علماء دے وچ اختلاف پہ گیا ولادت ہوئی کدو ہے، کوئی آدھا 8 ربیع الاول، کوئی آدھا 9 ربیع الاول، کوئی آدھا 12 ربیع الاول، کوئی آدھا 17 ربیع الاول۔ اے بعد علماء اختلاف ہویا، پیغمبر کریم نے پوری زندگی اپنی تاریخ ولادت معین کر کے نہیں دسی، اور 3 پاراں دے قرآن بھی پیغمبر کریم دی ولادت دی تاریخ نہیں بیان کی تھی۔ اس دی وجہ بھی اگے آ رہی ہے، کیوں نہیں دسی؟ ایک کوڑ تو نکل آیا نا، جبریل جھنڈیاں لائیاں تے اللہ میلاد، اللہ دسایا ہی نہیں ولادت دی تاریخ، دسی نہیں۔ خیر اگے چل، اس طبقہ دے معتبر ذمہ دار حضرات نے 3 چیزاں تسلیم کیتیاں، رینڈ دے خطیبہ نو چھڑ دے، 3 چیزاں اتفاقاً سب متفق، کتاب انوار ساتیہ عبدالسمیر رامپوری دی جڑا اہل بدعت دا پہلا امامی اور بدعات دے اس بات واسطے پہلی کتاب انوار ساتیہ عبدالسمیر رامپوری دی، جس تے اعلی حضرت احمد رضا خان دی تصدیق تے تقریر موجود ہے۔ اس انوار ساتیہ وچ لکھیا اسے طریقے نال ضیاء النبی پیر کرم شاہ بھیرے والے بزرگ دی دوسری جلد وچ لکھیا، تبیان القرآن سعیدی دی اس وچ لکھیا، تقریباً 200 تو زیادہ مولویاں اے گل تسلیم کیتی کہ اے جشن عید میلاد النبی
پہلے اس دن آئی محفل میلاد کی آئی محفل اور محفل میلاد شروع ہوئی 604 ہجری تو کدو 604 ہجری 600 سال اسلام اچ نہیں 604 ہجری کتوں شروع ہوئی مکہ وچوں نہیں مدینہ وچوں نہیں کوفہ دے شہر موصل وچوں کتوں آئیے موصل شہر اور جتے مادی چھپے ہے موصل شہر وچوں تے ایجاد کس کی تھی ہے مظفر الدین اربلی اس بادشاہ نے ایجاد کیتا اور پہلا میلادی ملا جس ثابت کرنے واسطے رسالہ لکھا ابن دیہ اس ثابت کرنے واسطے رسالہ لکھا رسالہ بھی موجود ہے تو اے ہن چوری پکڑی گئی کدو شروع ہوئی 600 اٹھا بول وقت نہیں 604 ہجری اس طبقہ میلادی طبقہ دے 200 اکابر ذمہ دار حضرات اے من لین اور نالے بھی مننا اے عراق دے شہر موصل تو شروع ہوئی اے بھی مننا کہ ہے بدعت ہے کہ اے لفظ میں بکھاسا ہے بدعت لیکن بڑی سونی بدعت ہے سب سے اچھی اور نیک بدعت ہن سمجھانا لیتی تو سمجھ آسن بھئی سونی بدعت کنجے بھئی جڑے میرے عوام بھائیو تسی سمجھو کہ بے بدعت پر سونی بدعت ہے سونی اس آستے ہے کہ مولویاں دا سیدھا نہیں فیساں بھی 1 لاکھ روپیہ ایک پروگرام دا عشق تا پورا ہوندا عوام بیچاری چندے کر پن کے مولوی آ رہے ہیں جی عاشق رسول تے نعت پڑسی 50,000 دی جتھے پورا مہینے وچ 1,00,000 روپے دی فیس ہوے 1,00,000 روپے فی گھنٹہ مولوی تے 50-60 روپے فی گھنٹہ فی 5 منٹ نعت خان ہوے اس بدعت نو سونی نہ آکھن تے کو جی اکثر کھانا پینا کہ سونی بدعت ہے آکھے واہ بدعت تے سونی کیا بات ہے جی میں تھوڑے کئی ڈاکو چور آدھے ایک جمہوریت مغربی جمہوریت ہے ایک اسلامی جمہوریت ہے یہ ایک بدعت سیئے آئے ایک نیک بدعت ہے چنگی بدعت ہے تو ہن جھگڑا اتنے آکھلا لوگاں نو کی آکھا یہ جی ذکر رسول دے منکرن شان رسول دے منکرن مولویہ دھوکہ نہ دے شان اور ذکر محمد مصطفیٰ جتنا اسی کر دیا اللہ دے فضل نال کسے فرقے نو توفیق نہ ہوئی ہے نہ ہو سکتی ہے انہیں پتہ لگ جاندے ہے یہ بھی امتحان کر لیندے ہیں ذکر مصطفیٰ دا قائل کون ہے تے شان مصطفیٰ نو کون مندے عوام نو اے چاہے ہوئے اے جی ذکر مصطفیٰ تو جلدے نا میرا بھائی اسی اس چیز تو جلدیاں پیغمبر دا دین بدلن دی اجازت پیغمبر دے دین دے اسی چوکی داراں خادماں سب کو جو مرضی کر لیکن میرے نبی دا دین نہ بدل دین دے ناتے بدتانیاں چپرانا لا اسی پہرا دینا ہے محمد مصطفیٰ دے دین تے چوکی دار اوہ بارڈر تے کامیاب ہونگا جیڑا سرحد نو مضبوط رکھے اسی سرحد دے محمدی دے پہرے داراں چوکی داراں جیڑا ڈاکو چور کوئی غلط چیز ملانا چاہے اس نو بھی نہیں چھڑنا جیڑا اصل دین مٹانا چاہے انہوں بھی نہیں چھڑنا اس واسطے تیرا ساڑا جھگڑا کے بے میں پہلی گل کی تھی اے پہلے فیصلہ کر دین ہے یا نہیں
ہون گل آ نکلی کہ بدعت ہے بدعت اس تے آ جا لوگ اندہ سے بدعت تے آلو سنت کہلوانا چھڑ دے اندہ اخواس ہی سونے بیتی یا رنگ برنگے بیتی اتھے آن پیغمبر تو پوچھ لے کہ بدعت کوئی سونی بھی ہوں دی سبحان اللہ اور پہلے قرآن تو پوچھ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ اے لوگو سارا حسن میرے پیغمبر دی سنت بیچے سارا حسن مرکز حسن دی سنت بیچے اے قرآن آکھا کہ میرے محبوب فرمایا ایاکم والبدعہ ان کل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ اے لوگو ایاکم ومحدثات الامور ان کل محدثۃ بدعہ وکل بدعۃ ضلالہ دین وچ ہر نمی چپر اس دا نام بدعت تے ہر بدعت گمراہی ہے تے ہر گمراہی جہنم وچ لے جان والی اور حضرت عبداللہ ابن عمر دے الفاظ فرمایا کلو بدعت ضلالہ وَإِرَّهَا النَّاسُ حَسَنًا ہر بدعت گمراہی ہے اگرچہ لوگ اس نو سمجھ دے من بدعت حسنہ بدعت حسنہ تسی دسو ایک مولوی تمہیں پوچھا جی بدعت حسنہ کس نو آ دین بزرگو آگدے نیت چنگی ہو نیت صحیح ہو بہت اچھا میں کہ ایک بندہ ڈاکہ مار دے اس نیت نال کہ مدرسے دے طلباء دی دعوت کر سا یا مسجد بنے سا اس رون کی آنکھ سو ڈاکہ حسنہ ایک بندہ بدکاری کر دے اس نیت نال کہ غریب عورت ہے اللہ اس نو بیٹا دے سی تھی اس دا کھٹن کمامان والا کوئی نہیں اس دا بلی وارث بن جا سی اس نو مولوی تو پوچھ اس نو کہ آنکھ سے زنا حسنہ توجہ ہے چوری حسنہ زنا حسنہ ڈاکہ حسنہ اس واسطے ملا جی صرف نیت نہیں نیت بھی ہوئے تے عمل تے مہر محمدی بھی ہوئے عمل تے مہر اگر عمل تے مہر محمدی نہیں وہ عمل قابل قبول نہیں تے نیت کھوٹی دا بھی کوئی نتیجہ نہیں نیت بھی چنگی ہوئے تے عمل بھی ثابت ہوئے خیر آہن اگے منانی ہے یا دین نہیں منانی ہے یا نہیں یہ تیری مرضی ہے میں نہیں مناندہ اس دی وجہ کہ دین نہیں ایک دوسرا میں دیکھیا کہ میلاد منامن والے میلاد دیا خوشیاں کرنے والے جڑا تو سانو تاریخ دسیے وہ کوئی تاریخ بھی چنگی نہیں تو بجو کر میرے نبی دے 11 چاچے کتنے 11 جدو پیارے پیغمبر پیدا ہوئے میں تاریخی حوالہ جات چھوڑ رہی ہوں حضرت عبداللہ دے گھر آپ دے چاچے خوش ہوئے حسن کے نہیں جی بھرا فوت ہو گئی ہے تے بیوہ دے گھر بھائی دی بیوی بھابی کہ او بھی بیوہ انہاں دے گھر محمد مصطفیٰ جی چن پیدا ہوئے تے چاچے خوش ہوئے حسن یا نہیں سارے خوش ہوئے لیکن سوال ہے 2 چاچے جنت وچ گئے تے 9 جہنم وچ گئے خوش تے سارے ہوئے اتھوں بچو گل پتہ لگ گئی کہ میلاد دی خوشی یا جشن
یہ نجات دی بنیاد نہیں ہے۔ اگر اسے تے نجات ہوندی تو خوشیاں تو سارا کیتیاں، لیکن میلاد علی خوشی منا سکی تے بچا سکی نہیں، تے جنہ نہیں منائی انہاں دا حال بھی دیکھ لے۔ تیرا مولوی تازے سوائے ابلیس کے سب تو خوشیاں منا رہی ہے۔ میں آکھے بچوں ذرا پیچھے وال کے بھی بیٹھ کہ ابلیس دا فتویٰ تو لایا کس تے 600 سال دی پوری امت تھی، جسے صحابہ تابعین تے پیر عبدالقادر جیلانی بھی اے بڑے بڑے اولیاء اللہ بھی سارا نو تو حلوے دے پچھو ابلیس آکھا، اپنی جیب دے پیچھے ابلیس آکھا، جنہاں دے بامو گمانے چے نہیں، حتیٰ کہ احمد رضا خان دے بامو گمانے چے جشن میلاد النبی نہیں ہے۔ یہ سارے ابلیس آن بھئی، علی حجویری، سلطان باؤ، شیخ عبدالقادر جیلانی، جنید بغدادی، امام بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، ابن ماجہ، نسائی، امام ابو حنیفہ، مالک، شافعی، احمد، امام محمد، ابو یوسف، ظفر، یہ سارے سب نو ابلیس آکھنا، اور وہ بھی صرف حلوے دی پلیٹ دے پیچھے، کہ سوائے ابلیس کے سب تو خوشیاں منا رہے ہیں۔ میں آکے خوش ہومنا ہو رہے تے منانا ہو رہے، خوش ہومنا ہو رہے تے منانا ہو رہے، جنہیں جڑے خوش بھی ہوئے تے منائیاں بھی صحیح، او تے جہنم میں چنتے جنہیں جشن نہیں منایا۔ سن ابو بکر فی الجنہ، عمر فی الجنہ، عثمان فی الجنہ، علی فی الجنہ، نہ منامن والے جنت چنی تے منامن والے، توجہ ہے بچو گل پتہ لگ گئی کہ اے نجات دا معیار نہیں ہے۔ اگر ایو ہویا نجات دا معیار تو پھر منامن والے جہنم وچ نہ جاندے تے نہ منامن والے جنت وچ نہ جاندے، پتہ لگ گیا۔ ہن اگے چل، نجات کتھے ہونی ہے؟ یہ تو نجات نہیں، ہون تیری مرضی بے شک جھنڈیاں لا تے عید منا، دین نہیں تے نجات دا ذریعہ بھی نہیں۔ مولوی بڑا بیان کرسی جی ابو لہب منائی، بندہ آکھتا ہے بھی بڑا کوئی ولی اللہ اسی، بڑی طرز نال ابو لہب میلاد منائی تے لونڈی نو آزاد کیتا، پھر کی ہویا کہ پیا جہنم میں چے سارا دل تروڑ دیتا ہے۔ یہ میلاد فضائل بیان ہو رہا ہے، اللہ عقل دے بے۔ بڑا گھنٹہ بن کے آنے سی ابو لہب میلاد منائی تے سویبہ نو آزاد کیتا، تے سویبہ آدھے سو بھی آئے، سویبہ نو آزاد کیتا تے پر ہے جہنم چو، اے جلے گل کردے دل حالے بن ہے تو بات بھی جہنم کہ انگلی چو پانی نکل گئے، انگلی چو پانی نکل دے سومار علیہ دن۔ اچھا اس نے آگ میں جہنم میں چو تینو اطلاع کس دیتی گیا ہے تو جہنم، یہ ابو لہب تین کتے ملا اکے فلانے بزرگ دے خواب چایا، میں آکے قسمت دی گل لے، خواب نو منی کھڑے تے اللہ دی کتاب نو نس مننا، خواب ابو لہب دے میری انگلی چو پانی نکل دے، اللہ دی کتاب آدھی تبت یدا ابی لہب، ابو لہب دیاں انگلیاں سمیت دوئیں ہتھاں تے لعنت، تبت یدا ابی لہب۔ ہن خواب نو منے سے یا اللہ دی کتاب نو منے سے؟ اے خواب نو منی کھڑے، کتاب نو نہیں ملنا۔ توجہ کر، آخری گل کران تے میں اگے چلنا۔ پہلے انہاں ایک ضابطہ بنایا، کوئی چیز آکھے نا اے کل 40ویں جمعراتاں
میلاد ختم شتم کوئی تمہیں منع کرے نا، تم آگے سے کہنا منع کی دلیل دکھاؤ. اے بڑا قانون بنایا، منع دی ٹائم کی ہوگی ترائے. اچھا خیر، اصل تو میں مسئلہ اگو شروع کرنا ہے، آلے تمہید ختم ہو جائے. ہاں بھائی، نعرہ تکبیر، سر تلا کر توجہ کہ گل کی ہے میں منع دی دلیل بکھاؤ. اے بڑا قانون رٹایا لوگوں نے، اے قانون گلے پہ گیا. جدو بھی کوئی آدمی غلط ضابطہ دسی تے آپ اسے ضابطے دی زد دے چاہتی، حالانکہ کوئی قانون نہیں. قانون اے آئی دین تے عبادت دا کام میں اس ہستے منع نہیں پوچھی ویندی، اس دا ثبوت دے بنا ضروری ہے. اس دا کہ بے تسی بھی یاد کر لو، اس دا کہ بے عبادت دی گل ہو بے دین دی گل، اس دا ثبوت ضروری ہے. تے دنیا دا کام ہو بے اس تو منع پوچھئے جان دی، کسے چیز تو منع کرو اس دی منع دی دلیل ضروری ہے. الاصل فی الاشیاء الاباحہ، یہ دنیا دے کام میں الاشیاء دنیاوی امور، اور الاصل فی العبادہ التوقف، الاصل فی الدین التوقف. دینی کم عبادت ہوئے اسے توقف ہے، اس وقت تک عبادت ثابت نہ ہو سی جدو دلیل نہ ہوئے تے ثبوت نہ ہوئے. انہیں ضابطے نو غلط کیتا ہر جگہ تے. عوام نو رٹا دیتا جی کوئی تو انو منع کرے کل جمعراتاں 11ویں 12ویں، کوئی تو آنکھے اذان دے اگے پیچھے ٹوٹ کے کسے بدعت تو منع کرے نا، تسی اگو آکھو جی منع بکھاؤ. اے رٹایا، عوام بھی پکی ہو گئی. اس سال کلی کھل گئی، اے جڑا سال ہے. ایک طبقے نے عید غدیر منائی، عید غدیر اور شیعہ علی عید انہاں دے ایک طبقے نے منائی. دوسرا طبقہ اس دے خلاف اٹھا، انہاں کا عید غدیر ثابت نہیں، یہ کیوں منائیے تسی؟ انہاں پلٹ کے آکھا منع بکھاؤ. ہن بیچارے پریشان بھی کل تک جو جھوٹ بولے تو عوام دے سامنے، ہن تو انہوں نے آکھنا ہے، انہاں آکھا منع بکھاؤ. یہ ہن بیچارے گندا منہ لے کے کھڑے ہو، بیڑا منہ. انہاں آکھا اشہد ان علی ولی اللہ خلیفۃ بلا فاصل امیر المومنین قاتل المشرکین. یہ اذان جائز نہیں. اس طبقے آکھا ہے میلاد اللہ، دوے بھرامان آکھا اے جائز نہیں. اگو شیعے اٹھے انہاں کے بزرگوں منع بکھاؤ. انہیں بیچارے منہ لے کے بھائی ضابطہ جو غلط بیان کیتا، ہن شیعہ نو کوئی جواب دے سکتے نہیں. پھر اٹھے انہاں کا تازیہ تبوت تے گھوڑا، ماتم تے پھیرے، شام غریبہ تے فلانا، اے جائز نہیں ہے بدعت ہے. انہاں آکھا منع بکھاؤ. قانون جو آپ بنایا ہن آپ پھنس گئے. اس حد سے میں آکھے مولوی ریٹی نہ کر، عوام نو خراب نہ کر. جتھے دین دا کم آوے اتھے ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. اتھے ثبوت چاہیے. ہاں دنیا دا کم ہوئے تو پھر منع کرنی تا منع دی دلیل درکار ہے. دین ثبوت تے موقوف ہے، اتنے ثابت کرنے. توجہ کر. پھر ایک نہ چھٹی دے دیتی، انہاں کے عشق تے پوچھ کے ایک کوڈ چلا. نبی دا عشق پوچھ کے نہ کیتا کر،
پیغمبر دے عشق تے محبت دا کوئی بنا نہیں، کوئی معیار نہیں ہوے عشق رسول تے پوچھ کے نہ اس واسطے کوئی بنا نہیں، کوئی معیار نہیں، کوئی جی میں کر سکتا ہے انج عشق کر، جی میں کر سکتا ہے محبت دے بھی کوئی بنے ہوں دے، یہ وہابی خراب کر دے ناظر، محبت تے بھی پابندیاں، بننے تے بھی پابندیاں، تے محبت تے عشق تے بھی پابندی، اے پورا کوڈ چلا، محبت رسول دا کوئی ضابطہ نہیں، عشق کرنا تے پوچھ کے کرنا، پابندیاں لا کے کرنا، ہوے محبت رسول تے وت بننے ویکھنا، اس لین نو چلایا اندر پیدا ہو گئے۔ انہوں آ کے پھر یہی گل ہے نا، تو اللہ دے رسول خود اللہ ہے، توجہ ہے نا، اللہ دے رسول کون ان خود اللہ ہے، بچو اللہ تے اتو محمد، آنا احمد بلامی، ایک طبقہ کھڑا ہو گیا بغیر میم دے میں احمد آ، اور قیامت کے دن سرے عرش انی ان اللہ بن کے نکلیں گے، میں سو جاؤں یا مصطفیٰ کہتے کہتے، کھلے آنکھ صلی علی کہتے کہتے، ہزاروں مشکلیں میری آسا ہوئی، اس مشکل کشا کو مشکل کشا کہتے کہتے، ادب سے زباں تھام کے رہ گیا میں حبیب خدا کو خدا کہتے کہتے، حبیب خدا کو خدا کہتے کہتے، ادھر ایک طبقہ اٹھا اسا کے بننے ہی کوئی نہیں، دوسرا ایو قانون لیا اسا کے محبت دا بننے ہی کوئی نہیں، علی دا اول نمبر، دمادہ مسکل اندر علی دا پہلا نمبر، او تیر القادری انہاں آکھنا شروع کیتا، برطانیہ دا پیر عبد القادر اس طبقے دا اس شروع کیتا، بڑے بڑے لوگاں اس آکے علی نال محبت تے بننے، علی نال محبت تے پوچھ علی الہ بھی ہے، علی خدا بھی ہے، علی افضل الانبیاء بھی ہے۔ ہون آئے پیچھے آج کل سنو انہوں نے، آج کل آکھ رہے نے محبت کی بھی شرطیں ہیں، میں کہا ہے ہون یاد آئی ہیں، یہ کل تک اسی یاد آسے تے ساڑھو تے دے گستاخی دے فتوائی، ہون تے نو پتہ لگا کہ محبت کی بھی شرطیں ہیں، محبت دا بھی کوئی بننا ہے، اے محبت دا بننا نہ رکھنے والے یہودی یعنی نصرانی یعنی، اور تو محبت دا بننا تا گھر وچ بھی رکھنا ہے، ایک محبت ماں نہ لے، ایک محبت بیوی نہ لے، یہ بننا ٹپ گئی ہیں، اتنے کوئی بننا ہے یا نہیں ہے، ایک محبت دھی نہ لے، ایک محبت بہن نہ لے، ایک محبت بیوی نہ لے، محبت سارا نہ لے، لیکن بننا کوئی ہے یا انہاں تو پوچھو کوئی نہیں، کئی بننی رکھے تے گھر دیا محبتاں دے وچ بننا ہے تے اتھے بھی بننا ہے، یہ نہیں ہے کہ بننا نہیں، پیغمبر نال محبت سب مخلوق تو ود کے، لیکن اللہ نال محبت ساریاں محبتاں تو ود کے، والذین آمنوا وشد حبا للہ، اس محبت دا تقاضا ہو رہی تے اس محبت دا تقاضا ہو رہی، اس نال محبت الوہیت والی، انہاں نال محبت عبدیت والی، دعا دا فرق ہے۔ ہن آ میرا بھائی غلط نتائج، غلط اصول تے غلط نتائج ہوں دن، آ تو انہوں گل دسا میں جڑی مقصد دی گل ہے کہ اللہ دے محبوب اس کائنات میں آئے، مقصد لے کے آئے، اور وہ مقصد کے بے سبق تے مسئلہ کے بے اللہ دا قرآن بیان کر رہی ہے کہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم اس کائنات نو ایک سنیا دین واسطے، ایک پیغام، ایک پروگرام، ایک مشن تے ہدف دیمن واسطے تشریف لے آئیں،
اور وہ حدث آ تینوں شروع کر کے دساں تے ربط بھی بن جاوے۔ صحابی آکھدا میں اوقات دے بازار چ گزرا اور میں ویکھیا اللہ دے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اوقات دی منڈی تے بازار دے ایک کونے تو شروع ہوئے۔ آج تو مولوی سٹیج تے بیان کرنا تو شرم آندی ہے۔ پیغمبر کریم بازار دے ایک کونے تو شروع ہوئے تے اعلان کیتا ایوہ الناس ایوہ الناس، اے لوگو، قولو لا الہ الا اللہ تفلحو، اے پیغامی یا ایوہ الناس، اے لوگو، قولو لا الہ الا اللہ، اے مان لو اللہ دے سوا الہ کوئی نہیں، تفلحو، دنیا تے آخرت وچ کامیاب ہو جاسو، دنیا آخرت وچ کامیاب ہو۔ اے اعلان پیغمبر کریم ایک کونے تو شروع کیتا تے اگے چل رہن، ہر موڑ تے اعلان، بار بار اعلان، ایوہ الناس قولو لا الہ الا اللہ، اے کائنات والو، اللہ دے سوا الہ کوئی نہیں، یہی کامیابی ہے، یہی نجات ہے۔ صحابی آکھدے میں پیچھے ویکھیا ایک بڈھا جنا، چٹی داڑھی تے نورانی چہرہ ہے، نور نکل رہی ہے، لیٹا تے ہے بھینگا، اکھاں ٹیڑیاں، وہ پیچھے پیچھے بدا اعلان کر دے وَدَ أَيُّهَا النَّاسِ إِنَّهُ صَابِيٌ كَذَّابٌ مَجْنُونٌ، اے لوگو اس محمد تو بچ کے رہے، اس دی گل نہ سنیو، اے بے دین ہو گیا، صابیٌ اکابر دا منکرے، کذاب سب تو بڑا جھوٹا نے، تے مجنون سب تو بڑا پاگل تے جھلا ہے نے، اس واسطے دی گل نہ سنیو۔ پیغمبر کریم اگے چل رہے ہیں، وہ بڈھا بدماش پیچھے آ رہی ہے، اور چہرہ بھی اس دا چمکدا، اور لوگ بیٹھن پیغمبر کریم دی دعوت اگے چل رہی ہے کہ وہ بابا پیچھے آ رہی ہے۔ صحابی آکھے میں پوچھے اے کون ہے؟ لوگا میں نے کہا فہوبا ابو لہب، اے ابو لہب پیغمبر دا چاچا تے میلاد دا جشن مناون والا، میلاد بھی اسے منائی آئی تے آج مشن دی گل آئیے تے پیغمبر دے مقابلے تھی وہ میلادی ہے، یہ پرانی ریت ہے، انہاں بیچارانوں بھی یہ مرض ہے، میلاد منیسن لیکن جلے مشن دی گل آئی سب تو پہلے دشمن بن سن، اور فتوے کے لیسے نے پیو دادے دا مذہب چھڑ گئے، باپ دادے دا مذہب چھڑ گئے، آدن کے نہیں آدے، انہاں نو ذرا آنکھوں پیار نال میرا بھائی ناراض نہ تھی، میں اس مسئلے تو نہیں چھوڑی کھڑا پیو دادے دا مذہب، یہ تیرا پیو دادا 12 ربیع الاول نو کی آدھا ہوں دائی جی 12 وفات، سارے ذرا اٹھے بولو پیو دادے کیا دیا 12، او ہون پیو دادا کتھے گی یہی توحید دا مسئلہ آوے جی وجدنا علیہ آبانا، اے آدن پیو دادا تے دوے آدن اکابر بزرگ، میں آکھے اتے تے پیو دادے نہیں چھڑ گیا، تیرا پیو دادا 12 وفات منائی رکھی ہے، تو اس وفات نو جشن بڑھا دیتا ہے، توجہ ہے نہیں ہے؟ آؤ ایوہ الناس قولوا لا الہ الا اللہ، اعلان ہو رہی ہے، بس میرا بھائی اے جڑا جملہ اے میرے نبی دی دعوت ہے، ایو میرے نبی دا مشن ہے، اور صرف امام الانبیاء دا نہیں سب انبیاء دا،
پورا قرآن دے 3 پارے اسے مسئلہ تے گھوم رہے ہیں، لا الہ لا الہ، اچھا بول لا الہ الا اللہ، یہی مسئلہ ہی ہن سارے بہ جاؤ تے آخری گل توجہ، لا الہ الا اللہ دا معنی کہ بے سمجھنا چاہیے یا نہیں؟ آج کل میں ہر جا تے یہی سمجھا رہے ہیں، سبق اللہ کرے تو انہوں بھی سمجھ آ جائے۔ ساڈا مشن صرف ہے کہ لا الہ نو سمجھ کے منو۔ یہ جتنے لوگ ساڈے مخالف ہیں، خدا دی قسم اسے مسئلے دے دشمن ہے، اے انہیں پتہ لگے رہندا الہ دا کی معنی۔ تسی ذرا کرو معنی اللہ کے سوا کوئی نہیں، اچھے اچھے شابج اچھے بولو جنہیں آندہ نہیں، اللہ کی سوا عبادت کے لائق، اللہ کی سوا عبادت کے لائق ایتھے ہن رک جا، عبادت کس دن آئے؟ تسی ہرنولی والے عربی دان ہو یا یہ پورا میاں علی خوشاب تے بکھر والے آئے بیٹھے ہو؟ تساں عربی ہو، عبادت لفظ عربی ہے، ان گل بننی نہیں۔ اپنی بولی بچ 10 الہ دا معنی، عبادت تے عربی ہے، اور سب تو بڑا رولا یہ ہے کہ مولوی مرد مر جاسن الہ دا معنی اپنی بولی نے دسن، کہ عوام نو سمجھ ہی نہ آبے اور الہ دا معنی اپنی بولی کے دے۔ میں 3 معنی ذکر کرن لگا اپنی بولی چور دلیل نال۔ پہلی چیز عبادت، عبادت دا معنی علماء کیتا انتہا درجے دی ذلت، انتہا درجے دی، اچھے بولو ذرا، انتہا درجے دی ذلت، انکساری، اقصی غایت تذلل، عاجزی دی انتہا، ذلت دی انتہا۔ میں آکے ذرا سمجھا، بیزابی، روح المعانی، خفاجی، بڑے بڑے حضرات نے اے معنی کی تعالی عبادت اقصی غایت تذلل، عبادت دا معنی عاجزی دا آخری درجہ، ذلت دا آخری درجہ۔ اتھے ہون دھچکا لگ سی، سوال ہے بے، اگر ذلت اور عاجزی دا آخری درجہ دا نا عبادت ہے تو سوائے سجدے دے کوئی چیز عبادت نہیں۔ ایتھے ہون سمجھے، سجدے تو علاوہ کوئی چیز عبادت، کیونکہ عاجزی اور ذلت دی انتہا کس وچ ہے؟ جڑے ویلے بندہ اپنا متھا زمین تے رکھ دیندا ہے، اس تو بڑی عاجزی تے بڑی ذلت تے عبادت ہوے عاجزی تے ذلت دا آخری درجہ، تو پھر جیڑی ذلت سجدے بیچے او رکوع بیچ نہیں، جیڑی ذلت رکوع بیچے او قیام بیچ نہیں، تو پھر عبادت دا معنی آخری درجہ ذلت دا کنج راکسی، عاجزی دی انتہا کنج راکسی، اے گل سمجھان لگا۔ ایک دوسرا میں تے ویکھیا کہ سمنا بھی عبادت، ہے کہ نہیں؟ اور تسا دیو خطیب دا سمنا بھی عبادت۔ میں نو دی توجیہ صحیح آندی، وہ اس واسطے کہ خطیب جتنا عرصہ ستا راندے دین محفوظ راندے، اس لحاظ نال عبادت ہے۔ سمجھو ہے، بھجنا بھی عبادت، بھجدے ہو کہ نہیں؟ او کعبۃ اللہ جا کے یار، بھجنا بھی عبادت، آکرنا بھی عبادت، مشرک نو ساڑنا سب تو اچھی عبادت، بدتی تے مشرک نو بھالا دیمنی سب تو اعلی عبادت۔ انجے نہیں دلیل نال، علماء نے لکھے، مفتی صاحبان موجود ہیں، پوچھو انہاں کو، مفتی صاحب تو بھی، ہر تکبر حرام ہے، لیکن مشرک دے سامنے تکبر دا اظہار سب تو بڑی عبادت ہے۔
طواف دے پہلے چکر حاجی بڑھڑا بھی آکڑ آکڑ کے چل دے، حالانکہ ہون تا ابو جہل ویدے ہی کوئی نہیں۔ اس ویلے ادھے کچھ لوگ ویدے پہ آنا، کچھ مشرک بیکھ رہے ہیں، تو انہاں کے بیمار ہو گئے نے، پانی پچا نہیں، پیغمبر کریم فرمایا ذرا موٹا مار کے چلو، انہاں پتہ لگے اتھے تو آ کرنا عبادت، میدان جنگ سینہ تان کے جانا عبادت، تے مشرک نو ساڑنا حدیث وچ موجود ہے۔ حدیبیہ دا مقام آئی نا تے صحابہ دے ہاتھ لگ گئی آئی بدر وچ ابو جہل دا اٹھ، مال غنیمت وچ ابو جہل اللہ اٹھ ہتھے لگ گیا۔ حدیبیہ وچ صحابہ اگو اگو اسنو ٹرا میں بھئی اے مشرک ویکھن وے ساڑے بزرگ اللہ اٹھے نہ دے ہاتھے چھ تے مسئلہ کیا آئی ساڑنا۔ اسا سے یاد رکھو تہجدہ تے اشراق تے نوافل تے تسبیحاں تو اچھی عبادت نے مشرک تے بدتی نو ساڑنا، جلا دینا۔ جڑے مشرک تو نو ویکھے تے بدتی اس نو لگے ساڑ، ہائے ہوئے سمجھ تیرا بیڑا پار، کیونکہ قرآن تیرے ایمان دا معیار بیان کیتے بل یجدو فیکم غلظہ، تے جلے بدتیاں نال تو سینہ لیندے توجہ ہے، انہاں نے امام بنانے تے انہاں نال بہن بھرا بن دیں، اس ویلے اللہ دی لعنت شروع ہوندی ہے، مسلسل لعنت، کیونکہ مذہب تے دین دی بنیاد ہے کہ پڑھ دے وطرہ وطر پڑھ دے کہ چھوڑ دیتے نہیں، راتی کھڑ کے کیا دے نخلاؤ ونطرو کو اگے پڑھ میں یہ یف جو روک کے اللہم انا نستعینک، اس نستعینو کا دا دشمن ہے یف جورو کا، اور رات رو اعلان کر دے میرا اللہ میں ہر بدتی نال بائیکاٹ کرساں، ہر مشرک نال بائیکاٹ کرساں، اے میری گل نہیں آئے تیرے بدرہ دی دعائے، تے پھر شرم نہیں آندی راتی اللہ دے سامنے وعدہ کر کے نخلا و نترو کو پکا بائیکاٹ، تے صبح جنازہ بدتی دا پڑھیں، مشرک دا جنازہ پڑھیں، تے مشرکہ نال اتحاد تے اتفاق ہوئے، بدتیاں نال سینہ لامے، پھر تیرے تو بڑا غیرت دا تھوڑا کونے۔ اے ہون تو میرا خیال ہے کم اوکھ ہے، رشتے بھی بدتیاں نو دے میں، ہون تو تھوڑے مولویاں بھی فتوے دینے شروع کر دیتے ہیں کہ شیعہ نہ رشتہ کرنا جائز ہے، دھور لعنتی بے ایمانہ ہے شیطان ابلیس کتھے بن بیٹھے، ہون تو تھوڑے آگے فتوے، توجہ ہے، آوان ذرا موڑتے آجا، عبادت کس دن آئے، اتھے تا آ کرنا بھی عبادت ہے، تو آدھے تزلل دا آخری درجہ، کتھے آ کرتے کتھے آج دی، اتھے سمنا عبادت، چلنا عبادت، سونا عبادت، ہسنا عبادت، رونا عبادت، دوڑنا عبادت، بیٹھنا عبادت، اکلنا عبادت، تو پھر عبادت دا تزلل دا آخری درجے دا کی معنی، کچھ گل سمجھ آئیے، بڑا ایک سوال ہے، اللہ دی رحمت ہوئے حافظ ابن القیم تے، انہاں اس نے بڑا حل کیتا، انہاں دے کلام دا خلاصہ ہے بے، اے اور توجہ میرے لے پاسے، تزلل ذلت عاجزی دو طرح دی ہوندی ہے، ایک کے تزلل جوارے اور آزادہ، سجدہ وجود جھکے، رکوع اے وجود جھکے،
قیام وجود کھڑا ہے، اس وجود دے اعضاء، اس دے جوارے، وجود دا ظاہر، اس دا تذلل، اور ایک عاجزی ہے دل دی کہ بے تذلل اعتقادی، ایک تذلل ظاہری ہے، ایک تذلل اعتقادی عقیدے دا تذلل ہے۔ علامہ ابن القیم آکھدے نو اور عبادت نہ ظاہری تذلل دا نہیں، عبادت نہ ہے عقیدے دے تذلل دا۔ عبادت نہ کس دے؟ عقیدے دے، یہ سمجھ گئے ہو سارے؟ عقیدے دے تذلل دا، عقیدے دی ذلت دا۔ اور اوکے بے فرمایا العبادت عبارت عن الاعتقاد، العبادت عبارت عن الاعتقاد، عبادت جھکن دا نا نہیں، عبادت کھڑے ہومن دا نا نہیں، عبادت پے بنن دا نا نہیں، عبادت متھا زمین تے رکھن دا نا نہیں۔ عبادت دی بنیاد ایک عقیدہ دل دا اور تصور تے اعتقاد ہے، اور اوے بِأَنَّ لِلْمَعْبُودِ سَلْطَةً غَيْبِيَّةً يَقْدِرُ بِهَا عَلَى النَّفْعِ وعلى الضَّرَرِ فَكُلُّ دُعَاءٍ وَصَلَاةٍ وَنِدَاءٍ يَنشَأُ مِنْ هَذَا الْاعْتِقَادِ فَهِيَ الْعِبَادَةُ۔ فرمایا دل وچ کسی ہستی دے بارے اے عقیدہ رکھنا کہ اے ہستی بغیر اسباب دے میرے حال نو جانن والی، بغیر اسباب دے میریاں پکارا سنن والی، بغیر اسباب دے میریاں حاجتاں پوری کر سکن والی، اس عقیدے دا نام ہے عبادت۔ اس عقیدے دا نام کیا ہے؟ عبادت۔ اے بس سنیں، بغیر اسباب دے سنن والا سمجھ کے، بغیر اسباب دے جانن والا سمجھ کے، بغیر اسباب دے کر سکن والا سمجھ کے اس ہستی نو کوئی ندا دے بے، اس دی کوئی تعریف کرے، اس کو نو کوئی چیز منگے، کلو دعائن و ندائن، ہر ندا تے ہر ثنا تے ہر بلاوا تے ہر تعریف اے بن جاندی ہے عبادت، اے بن جاندی ہے عبادت۔ ہون آ اپنی بولی بچ عبادت کس دا نام ہے؟ کسی ہستی واسطے عقیدہ رکھ کے اس دی عزت کرنا، اس دی تعریف کرنا، اس نو سجنا سورنا، تے عقیدہ اے ہو بے کہ اے ہستی بغیر سبب تے اسباب دے میریاں پکاراں سن دی بھی ہے، تے میرے حالات جان دی بھی ہے، تے میری کھوٹی قسمت کھری کر سکدی بھی ہے۔ اس دا نام کے بے عبادت، اس دا نام کے بے عبادت۔ ہن معبود کس دا نام اسی؟ الہ کس دا نام اسی؟ الہ نام ما فوق الاسباب سنن والا، ما فوق الاسباب جانن والا، ما فوق الاسباب بغیر اسباب دی، ما فوق الاسباب دیکھن والا، ما فوق الاسباب پہنچن والا، ما فوق الاسباب پکارانو پورا کرن والا، سجدہ تے سوراں دے لائق، سد سور پکار دے لائق، اے معنی معبود دا۔ اگر اے عقیدہ اللہ دے بارے رکھے آئی تو اللہ دی ہر تعریف عبادت ہے، اللہ دے طرف ہر حرکت کے بے تے ایو عقیدہ امام الانبیاء دے بارے رکھے آئی کہ اللہ دے نبی محمد مصطفیٰ او میری پکارا سن دے بین، ما فوق الاسباب میرے حالات نو جان دے بین، تے میری بگڑی بنا سک دے بین۔ اس عقیدے نال اگر آکھے یا رسول اللہ تو اے عبادت بنسی رسول دی، عبادت بنسی کس دی؟ اچھا بول، عبادت کس دی بنسی؟ اگر اے عقیدہ حضرت علی دے بارے رکھئی کہ میریاں پکاراں سنن والے، میرے حالات نو جان والے، کہ میریاں مشکلاں حل کرن والے، تے پھر یا علی آکھئی
اے عبادت علی دی، اے یقیدہ پیر دے بارے کہ میرا پیر کرنیاں بھرنیاں والا، میرے حالات نو جان والا، میریاں پکاراں سنن والا، میری بگڑی بنان والا، اے عبادت بن جاسی حضرت پیر دی کہ تو اعلان کے کیتا ہے لا الہ لا الہ، کوئی پیغمبر الہ نہیں، حضرت محمد مصطفیٰ خاتم الانبیاء رحمت للعالمین افضل الاولین والآخرین افضل الخلق للاطلاق، اور ساری کائنات بعد خدا بزرگ توئی قصہ مختصر ساریاں شانہ برحق، پر محمد مصطفیٰ بھی الہ نہیں، محمد مصطفیٰ بھی الہ ہون مانا کرا الہ اللہ بغیر اسباب دے سن والے ہون ذرا اوکھا ہو سے بغیر اسباب دے سن والے بول حضرت محمد الرسول اللہ بھی بغیر اسباب دے سن دے، اچھا بول بغیر اسباب دے سن دے، بے دے جان دے نہیں۔ اتھے ہن مولویاں دی گل بھی سن، مولوی سارے نال ٹرسی وہ اکسی اے آکھو کہ ما فوق الاسباب اللہ دے سوا کسے نو جانن والا مننے تا مشرک کے، تصرف کرن والا مننے تا کے بے مشرک کے۔ میں کہ مولوی صاحب اگے ذرا چل، اگر اللہ دے سوا کسے نو ما فوق الاسباب سنن والا مننے تاں بزرگاں دا اختلافی مسئلہ ہر لانتیا یہ موڈھی تو غلط رکھے، یا تے تحت الاسباب تے فوق الاسباب دی قید ہی کڈ، یا تا الہ تے عبد فرق ہی غلط کیتے۔ یہ اتنا مند ہیں جو بغیر اسباب دے جاننا کس دی صفت ہے؟ اچھا بول اللہ دی صفت ہے، بغیر اسباب دے تصرف کرنا کس دی صفت ہے؟ اللہ دی صفت ہے۔ کہ اے مندیاں سور پوندئی یا سول پوندئی کہ بغیر اسباب دے سننا بھی کس دی صفت ہے؟ اچھا بول کس دی صفت ہے؟ یا تا آنکھ تحت الاسباب تے فوق الاسباب دیا اصطلاح میں ہی کوئی نہیں، تے جے اے اصطلاح منند ہے ترائے چیزاں جو منی کھڑے ہیں تے چوتھی وچ کے تکلیف ہے؟ اسے بات سے یاد رکھ، جس بندے دا عقیدہ ہے کہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اتو ہرنولی تو یا مدینہ منورہ بچوں آدھا تن ما فوق الاسباب سن دین تے جان دین، اللہ دی قسم کر کے آدھا او ان دا مشرک ہے جی میں مکہ دا ابو جال مشرک ہے۔ توجہ ہے، موت تو بعد اسباب راندے ہیں، اتھے تو ظاہر بھی بیکھ لے، ظاہران بھی کوئی اسباب نہیں۔ تو یہ آدھا مسجد نبوی چوکے جتھے جتنا پس درود پڑھو نا تے آپ سن دن حالے مشرکان دے سنگون دن، اس تو پوچھے تحت الاسباب ہے فوق الاسباب ہے۔ ہون تو کوئی توانوں بھی مشن ذرا اوکھا ہے نا، قولوا لا الہ الا اللہ، بغیر اسباب دے سننا کس دی شان ہے؟ بغیر اسباب دے بیکھنا کس دی شان ہے؟ بغیر اسباب دے سننا کس دی شان ہے؟ اچھا بول، غیرت نال بول۔ آج تیرا ملہ بھی سودا کرنا سے تیار ہے، توجہ کر، ایو مسئلہ اوکھا مسئلہ ہی، اور 30 پارے قرآن دے ایو مسئلہ بیان کر رہے ہیں۔ یار درود والا مسئلہ تہائی بھی واضح پتنے مولوی نو شیطان کتھو چمڑے، درود آندہ ہے نے پڑھو ذرا، اللہم، اچھا مانا کرو، شابش مانا کرو،
یا اللہ تو رحمت کر، ٹھیک مانا ہے؟ اللہم دا کے مانا یا اللہ صلی علی محمد، تو رحمتاں کر محمد مصطفیٰ تے، محمد مصطفیٰ دی آل و ازواج تے، انہاں دے اصحاب تے۔ اللہم بارک، یا اللہ تو برکتاں کر محمد مصطفیٰ تے، انہاں دے آل تے، انہاں دے اصحاب تے، تو برکتاں کر، تو رحمتاں کر۔ درود کس نال گلے جی؟ درود دعائے، اے بھی مولویاں دس چھوڑ، جیڑا امتی اللہ کو لو کردہ اپنے نبی دے واسطے، نبی دے واسطے نال نہیں، نبی آستے، نبی کریم علیہ السلام کے لیے تے منگدا کون ہے؟ امتی، تے دعاواں سنن والا کون ہے؟ تے جڑا آکھے پیغمبر کریم موت تو بعد دعاواں سن دین، ہے مشرک کے نہیں؟ اچھا اچھا بول ذرا، غیرت نال بول ذرا، ہے مشرک؟ یار چلو مشرک نہ آکھو، آکھو لا الہ الا اللہ دا منکرے، لا الہ الا اللہ دا منکرے۔ لا الہ الا اللہ وچ مسئلہ اے آیا جو بغیر اسباب دے جان والا بھی اللہ، بغیر اسباب دے سنن والا اللہ، بغیر اسباب دے تصرف کرن والا اللہ۔ تے ایو مسئلہ آیا جیڑا اللہ دے سوا کسے جیندے یا مردے، پیر یا فقیر، بت یا حجر یا شجر یا وسن یا صنم، کسے وچ بھی اللہ دی اے صفت ماننے کہ ما فوق الاسباب سندا بھی ہے، جاندا بھی ہے، بیدا بھی ہے، تو اس لا الہ الا اللہ دا انکار کر دیتا ہے۔ کہ جداں لا الہ الا اللہ دا انکار ہو گئی ہے، قرآن دے 3 پاراں دا انکار ہو گئی ہے، سارے نبیاں دی دعوت دا انکار ہو گئی ہے، محمد مصطفیٰ دی 23 سالہ نبوت دی محنت دا انکار ہو گئی ہے، اور اللہ دے پورے کائنات دے تخلیق تو مقصد دا انکار ہو گئی ہے۔ گویا کہ اللہ دے وجود دا بھی وہ منکر ہے، نبیاں دی نبوت دا بھی منکر ہے، اللہ دی کتاباں دا بھی منکر ہے۔ ویسے مسئلہ پھروئی ہے، ہاں ان ڈھونڈا نے پھروئی مسئلہ۔ ایک معنی ہے بے لا الہ الا اللہ، اور میں اپنی بیان کر رہی ہوں، قرآن بیان ایمیں آر کیتے افتعبدون من دون اللہ ما لا یضرہم ولا ینفعہم، آگے واللہ هو السمیع العلیم، واللہ هو السمیع العلیم۔ افتعبدون من دون اللہ، افتعبدون مقام الوہیت بیان کر دیا ہویا۔ اللہ نے فرمایا او عیسائیو، او حضرت مریم نو پوجنے والو، حضرت عیسیٰ نو پوجنے والو، کیوں پہ پوج دے ہو حضرت عیسیٰ تے بی بی مریم نو؟ اللہ مسئلہ کے بے فرمایا افتعبدون من دون اللہ، اللہ دے سوا انہاں دی عبادت پہ کر دے ہو جڑے نفع دے مالک بھی نہیں، نقصان دے مالک بھی نہیں۔ اگے ذرا وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، اے تھوڑیاں پکاراں سن دے بھی کوئی نہیں، اے تھوڑیاں پکاراں سن دے بھی حسرے هُوَ السَّمِيعُ، سنن والا دعاواں نو سنن والا صرف اللہ۔ یہ گل حضرت ابراہیم کی تیئے ربنا تقبل منا، لمبی دعا اگے آدن اے میرے پروردگارا تقبل منا، میریاں دعاواں قبول چا کر، میریاں دعاواں قبول چا کر۔ کیوں؟ وجہ فرمایا تینوں اس واسطے پکارے، قبولیت دی امید اس واسطے رکھ کے انکا
انت السمیع انکا انت السمیع العلیم، اس واسطے کہ پکارا نو سنن والا صرف تو ہے، تیرے سوا ہور کوئی نہیں، حالات نو جان والا صرف تو ہے، تیرے سوا ہور کوئی نہیں۔ کہ اتھے باپ نو سمجھایا یا آباتے لیما تعبدو، اے ہے مسئلہ الہ، لیما تعبدو ما لا یسمعو بلا یبصرو، مالا سارے پڑھو مالا یسمعو، ان کو کیوں پکارتا ہے جو تیری پکاریں سنتے کوئی نہیں۔ مالا یسمعو پہلے سما والا مسئلہ، سن دے کوئی نہیں، بلا یبصرو تیرے حالات کو دیکھتے نہیں ہیں، بلا یغنی عنک شیئا کچھ جتنی مدد کر سکتے کوئی نہیں۔ دس گئے حضرت ابراہیم الہ وہ ہوتا ہے جو السمیع ہو، جو النافع ہو، الضار ہو، توجہ ہے، العلیم ہو۔ یا گل پیر عبدالقادر جیلانی کی تے الہ دا معنی سمجھایا شیخ عبدالقادر جیلانی، فتوح الغیب فتح الربانی پیر عبدالقادر جیلانی فرماندے ہوئے کائنات والو الہ دا معنی کے بے لا ترجو احدن سوی اللہ، لا ترجو احدن سوی اللہ، لا الہ الا اللہ، لا ترجو احدن سوی اللہ، اللہ دے سوا کسے تے امید نہ رکھیں، اللہ دے سوا کسے تے امید، لا ترجو احدن سوی اللہ ولا تخف احدن سوی اللہ، اللہ دے سوا کسے دا ڈر نہ رکھیں، ڈریں بھی اللہ کو لوں امیداں بھی اللہ کو لوں، اور فرمایا وَبَكِّلِ الْحَوَائِجَ كُلَّهَا إِلَى اللَّهِ، اپنیاں ساریاں حاجتاں اللہ دے دربار پیش کریں، کیوں لِأَنَّ الْخَلْقَ ساری دی ساری مخلوق فقیر الیہ، اللہ دے دروازے دی مانگت تے پینانن، خیر منگن آلے نی، سارے دے سارے اسے دے محتاجن۔ ایک اس دی گالے پیرانے پیر تو 11ویں بدہ دینے پہلے تحقیق تکارے بابا تا ساڑھا آئیا، خدا دے بندیا ہر مہینے دا دودھ لوڑی کھڑے، کوئی 11ویں آسے تا اپنا بابا تلاش کرنا، اے پیر تا میرا ہے، اس آسے مولوی مر ویسی پیر دی کتاب نو بیکھنا سے تیار نہیں ہو سی، کیونکہ تو 11ویں تے سٹ لگ دیئے، اے ہون کتنا سونا عقیدہ پیران دا، اللہ دے ولی کے ساری زندگی توحید بیان کیتی ہے، اور پتر نو آخر تے لے جمع کیتا وصیت کرن لگ گیا، تے وصیت کر دیاں پتے 3 دفعہ آکھ دن یا بنی علیک بالتوحید علیک بالتوحید علیک بالتوحید، اے میرا پترا اللہ دی توحید تے پکارا میں تیرو تے توحید علا مسئلہ ضروری ہے، اگے فرماندن با علیہ اجماع الکل، سارے نبی یہ مسئلہ بیان کر دے رہ گئے، سارے نبیان دا اجماعی مسئلہ، سارے اولیاء اللہ دا اتفاقی مسئلہ، ساری کتاباں دا اتفاقی مسئلہ، اور مسئلہ کے بے لا الہ الا اللہ، اللہ دے سوا الہ، بولو الہ کوئی نہیں۔ دوسرا آسان مانا کوئی مشکل نہ ہو بے، ٹائم کی ہوگی ہے وہ حالے بڑا ٹائم ہے، تھکے تھا نہیں، لا الہ الا اللہ۔ اصل مصیبت ہے کہ میں فیس نہیں گرنی ہوتی، تو جڑے فیس والے مولوی ہومن وہ تو ٹائم بیک دن بے 40 منٹ ہو گئی ہے، فی منٹ 3000 5000 2000 اتنے منٹ ہو گئے،
ختم۔ تے میرا مقصد ہے کہ اللہ کرے تھانوں مسئلہ دل وچ بہ جاوے، منٹ بھامے جتنے بھی لگ جاویں۔ توجہ ہے؟ آ دعا آسان معنی دساں، معنی او یہ عبادت دا معنی کہ تو بھی اپنے مولوی دی منت کر اور اس نو آکھ مولانا عبادت دا معنی اپنی بولی دس، ریٹیاں نہ کرے میں تو فارسی بھاج جا میں بندگی، یہ فارسی ہے، اپنی بولی دس۔ قرآن چھو دسا حدیث چھو دسا؟ اچھا دعا چھو دستا نہیں، پھر ذرا حدیث سن لے، کیونکہ مارکا قرآن تو سن دے ہی نہیں، یہ تو سمجھے بھئی ختم آستے آئے، تے حدیث بھی او پڑھ رہا 50 کتاباں شیعہ دے وچ موجود ہے تے 5 کتاباں بریلویاں وچ موجود ہے، توجہ ہے؟ اور شیعہ بھی اس نو صحیح آدھا تے بریلوی بھی اس نو صحیح آدھا تے اسی بھی اس نو صحیح آدھے، کسے گھر دا کوئی اختلاف بھی نہیں، سارے متفق۔ ایس جملہ یاد کر لو، عبادت دا کی معنی؟ فرمایا الدعاء مخ العبادہ، حاجتاں تے مصیبتاں میں سڑنا تے سورنا، یا عبادت دی جڑے، ایو عبادت دا مکھن تے خلاصہ، لبے لباب تے اصلے۔ عبادت رکوع بھی ہے، سجدہ بھی ہے، لیکن ساریاں عبادتاں دا خلاصہ تے مکھن کے بے الدعاء، سارے پڑھو حاجتاں تے مشکلاں وچ سورو پکار، سدن تے سورن، اے عبادت دا مڈ تے خلاصی، اے تا آئی حدیث، آیت بھی بیک قال ربکم ادعونی استجب لکم، علماء موجود ہیں، اگے پڑھ ان الذین یستکبرون ان دعائی جان عبادتی، اتے کے بے ادعونی تھلے آمنا چاہی دائی ان دعائی، اتے ادعونی تلے ان دعائی نہیں، ان عبادتی۔ اللہ خود دسے قال ربکم ادعونی سلونی فی الحوائج کلہا، ساریاں حاجتاں میں صرف مینوں پکارو، میرے سوا کوئی پکارا سوڑن والا نہیں۔ تے جیڑا بندہ صرف مینوں نہیں پکریندا نال ہورانو بھی پکار دے، اوہے یستکبرون عن عبادتی۔ اللہ خود دسیا کہ ساڈ سور پکار اے سب تو اچھی عبادت ہے، ساڈ سور پکار سب تو اچھی عبادت ہے۔ اے سورہ فاتحہ تو آندھی نے، یہ تو سارے فرقے نوں آندھی ہے، لہذا رولے ہی فاتحہ تے ذرا پڑھو ایاک نعبد، مانا کرو ایاک نعبد، اچھے اچھے مانا اور اچھا مانا، تیری بھی عبادت کرتے ہیں، تیری عبادت کرتے ہیں، کیا مانا؟ شابش اچھے بولو ثواب مل سی، کے مانا؟ تیری ہی دا کے مانا؟ سبحان اللہ، صرف دا کے مانا؟ 4-5 اور دی بھی، صرف دا کے مانا؟ تیری ہی عبادت کرتے ہیں، ٹھیک ترجمہ کیتا، کہتا یار گھرانچ بے ایک ہی لگا ہے، تیری ہی عبادت، اگے کے بے با ایاک نستعین، اے جڑی باؤ نے، اے باؤ دے بارے مفسرین دیاں 2 رائیں، ایک مفسرین دا قول ہے اے باؤ عطف الخاص علی العام، اور معنی کے بے ایاک نعبد و ایاک نستعین، اساں ساریاں عبادتاں صرف تیریاں کر دیاں، بالخصوص سورو پکار، بالخصوص سورو پکار اے صرف تیری کرساں،
تیرے سوا کسے دی سورو پکار نہ کرساں تے دوسرا معنی کیتا باؤ تفسیریہ دا معنی ہوندا نے یعنی کیا معنی یعنی نہیں جان دے یعنی معنی کیا ہو سی ایاک نعبد اللہ ہم تیری ہی عبادت کرتے ہیں یا اللہ ہرنولیانن کی پتہ عبادت عربی ہے تے اجمیانو کی پتہ عبادت کس دا نہ ہے فرمایا با ایاک نستعین عبادت یعنی حاجتوں اور مشکلوں میں پکارتے صرف تجھے ہیں مدد صرف تجھ سے مانگتے ہیں کسی غیر سے ہم المدد یا رسول اللہ والے نہیں المدد یا علی والے نہیں المدد یا پیر یا لات منات عزا والے نہیں ہم کون ہیں ایاک نعبد و ایاک نستعین اگر ان اعتبار نہ آوے سورہ زمر بیک فرمایا فَعْبُدِ اللَّهِ مخلص اللہ الدین اور اسے دا معنی کیتا فَدُعُ اللَّهَ مخلصین لہ الدین تا سب تو وڈی عبادت ساڑھ سور پکارے ما فوق الاسباب امور وچ ہن مانا کر لا الہ الا اللہ اللہ دے سوا ساڑھ سور دے لائق کوئی نہیں ساڑھ سور دے لائق سورو پکار دے لائق کوئی نہیں اسے نو قرآن بیان کیتا لہو دعوت الحق پکار دے لائق ہومنا لہو صرف اللہ دا خاصہ اللہ دی شانے اور کوئی پکاران دے لائق نہیں ہے اسے نو قرآن بیان کیتا اور پیغمبر دی زبانی فرمایا قل انما ادعو ربی اے آیت سمجھ آگئی تے پورا قرآن سمجھ آگئی سی قل انما ادعو ربی فرما دیجئے میرے پیغمبر میں سورو پکار کردہ صرف اپنے رب دی تے اگے کے بلا اشرے کو بلا ادو نہیں بلا اشرے کو بہی آہدا کہ میں اللہ دے نال سورو پکار کسے دوسرے نو شریک نہیں بناندا ایک سورہ جن نے اللہ دے محبوب دس دیتا جیڑا کسے پیر فقیر دی سورو پکار کرے سنن دے عقیدے نال تو او بندہ پکا مشرکے او بندہ کے بے پکا مشرکے لا اشرے کو بھی احدا یا گل قرآن سورہ فاتر وچ بیان کیتی فرمایا ذالکم اللہ ربکم لہ الملک واہ قرآن یہ ہے میرے نبی دا مشن اے دعوت النبی یہ جڑا معیار نجات جڑا اس ہدف تے آیا کامیاب ہے جڑا اس تو پیچھے ریا برباد ہے فرمایا ذالکم اللہ ربکم ایہنے اللہ سبحان اللہ ایہنے اللہ کون اللہ ربکم ربو کون ربو ایو ہنے اللہ ربکم یہ کیڑا ربکم میں قال ربکم ادعونی اے اوہ ربکم نے جڑا قال ربکم ادعونی اے اوہ ربکم نے جس پوچھے آئی الستو بے ربکم قالوا بلا ذالکم اللہ ربکم اوے کائنات والو ایو مشکل کشا ہے رب تمہارا اللہ ایو ہنے اللہ جیڑا حاجت روا تے مشکل کشائے یا اللہ کی مطلب فرمایا پکارا سن والا صرف اللہ دلیل ہونی چاہیے نہیں ہونی چاہیے
پکارا سنن والا صرف اندھیرا چو کڈھن والا صرف کھوٹیاں قسمتاں کھڑیاں کرن والا صرف ڈوبدے بیڑے تارن والا صرف داتا تے غوث اعظم صرف مشکل کشا تے حاجت روا صرف اونچا بول صرف اللہ. دلیل کے بے فرمایا یولج اللیل فی النہار وَيُولِجُ النَّهَارَ فِي اللَّيْلِ. دیکھو اس اللہ دے شان دی دلیل. ایک کام کرنا والا اللہ کیوں؟ یولج اللیل رات نو داخل کرن والا دن وچ تے دن نو داخل کرن والا رات وچ. کدے دن وڈے تے راتاں چھوٹیاں، کدے راتاں وڈیاں تے دن چھوٹے، کدے رات دا حصہ بد گیا تے دن کم، کدے دن دا کم تے رات بد کے، کدے رات دے اندھیراں بچ دن آیا، کدے دن دے اجالاں بچ رات آئی تے دن ختم، دن آیا تے رات ختم. اے سارے اندھیرا تے چاننا تے تصرف رکھن والا کون؟ اور سن وَسَخَّرَ الشَّمْسَ وَالْقَمَرَ. سورج تے حکمرانی کس دی؟ چاند تے حکمرانی کس دی؟ اے چار دلیلاں. رات وچ تصرف کرن والا اللہ، دن وچ تصرف کرن والا اللہ، چاند تے حکم چلاون والا اللہ، سورج تے حکم چلاون والا اللہ. اے چار شاناں اللہ دیاں تا من لو. ذالکم اللہ ربکم. یہ چار شانہ والا ہے داتا تھوڑا، یہ چار شانہ والا ہے مشکل کشا تھوڑا، حاجت روا تھوڑا. یہ چار شانہ کسے نبی وچ بھی نہیں، ولی وچ بھی نہیں، علی وچ بھی نہیں، زندہ وچ بھی نہیں تے مردہ وچ بھی نہیں. بڑے تو بڑے مشرک تو پوچھ گئے نو کہ رات دوتے تصرف کس دا؟ دن لامن والا کون؟ سورج تے حکمرانی کس دی؟ چاند تے حکمرانی کس دی؟ اے ہن گل نہ سمجھ آون والی ہے. کتنی سونی گل ہے، موٹیاں جیاں دلیلاں. فرمایا جس دی شان ہے نا ان چار چیزاں تے تصرف کرنا. ذالکم اللہ ربکم لہ الملک. ایو ہنے اللہ جس دا سارا راج تے شاہی ہے، جس دی ساری کائنات چل دیئے. تے آج تسی جنہاں نو پکار دیو انبیاء دیاں قبراں تے جل کے، اولیاء دے میلاں تے جل کے، پتھر دیاں مورتیاں ہومن یا انبیاء دیاں قبراں ہومن یا شجرہ ہومن، جنہاں نو پکار دیو انہاں دا حال بھی سن لو. والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. والذین تدعون من دونہ، وہ ہستیاں جن کو تم پکارتے ہو حاجتوں میں اس اللہ کے سوا، اور منگ دیو پتر 5 کلو دا پتر تے 2.5 سیر دا پتر دینا دور دی گل. آ دیو شاہ جمال تے پتر دے میں رتا لال ہے لالا ایسن کروڑی لے گڑ دی روڑی تے دے پتران دی جوڑی. ٹھگ لیا سن لے گڑ دی روڑی تے دے پتران دی جوڑی. بیخ بلیندہ پیر نو تے بن کے سڈا اس نو جس دے اپنے یتیم بچے گلیاں تے سہ گئے، اس نو تے انہاں تے ہاتھ پھیرن دی طاقت بھی کوئی نہیں، سر تے ہاتھ رکھن دی بھی نہیں. یہ گل اللہ سمجھائیے. اے سورہ فاتر پڑھ رہے ہیں. فرمایا والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر. او کھجور والی گٹھلی دے پردے دے بھی مالک کوئی نہیں. واہ باں بچران دا بلی، بلی انج ہوندے نا جویں واہ بچران دا بلی گزرے. مولانا حسین علی رحمت اللہ تعالی علیہ کیڑی گل کیتی؟ سبحان اللہ. کہ اللہ یہ بھی تو آکھ سکتا ہے ککھ دے مالک نہیں. کھجور
اندر گکڑ تے اتے پردہ. ایڈی لمبی مثال کیوں دیتی ہے کہ کھجور وچ گٹھلی تے اتے پردہ. او پردہ جی ٹوٹ جاوے تے جوڑن جوگے نہیں، جے کھوس جاوے تے پیدا کرن جوگے نہیں، اس پردے تے بھی اختیار نہیں. اتنی گل کیوں کیتی؟ مولانا حسین علی فرماندے اللہ دسنا چاہندے کھجور مثل قبر دے تے میت مثل گٹھلی دے تے پردہ مثل کفن دے. اللہ دسے او زندہ اللہ نو چھوڑ کے جتھے تو گئی ہیں او تے اپنے کفنا دے بھی مالک کوئی نہیں. اس سے سارے فقہا لکھے زکاة دے پیسے چو کفن نہیں لے سکتے کیونکہ زکاة تملیک ضروری اگلے مالک بنامنا تے مردہ کفن دا مالک بھی نہیں ہوندا، نہ محافظے تے نہ مالک. فرمایا ہوتے اپنیاں کفنا دے مالک بھی نہیں تے تو جا کے پتر منگی کھڑے تو آدھے کھوٹی قسمتاں کھریاں کر دے تے پھلاں کر دے. اگے سن فرمایا ان تدعوہم او مولویہ اگر تو ان کو پکار ساری زندگی پکار، قبر تے بتھاڑ رکھ کے پکار، جالی تے سر رکھ کے پکار، مدینہ منورہ توڑ جا کے پکار، یا کسے پیر فقیر دی قبر دے اتے کھڑ کے پکار، یا جنگل پکار. المطلق و جدری علی اطلاقی ان تدعوہم اگر تو ان کو پکارے لا یسمعوا دعاءکم لا یسمعوا دعاءکم او تیریاں پکاران نہیں سن دے. لا یسمعوا دعاءکم او تیریاں پکاران نہیں سن دے. بلو سمعوا اگر بالفرض سن بھی لیتے ہوتے مستجابوا لکم او تیریاں بگڑیاں بنا نہ سکتے. تے اگلا جملہ سنیں اتنے تک سارے مولوی سنان دے تے اگے بے ایمانی کر دے. اگلا جملہ نہ سنا سن او جملہ کے بے با یوم القیامت اے ہن ذرا پڑھیں با یوم القیامت یکفرون بشرککم با یوم القیامت سارے پڑھو با یوم القیامت یکفرون بشرککم اور قیامت کے دن تمہارے شرک کا انکار کریں گے. پوچھ مفتیاں کھولوں شرک کیڑی چیز دا نا ہے؟ توجہ ہے؟ پوچھ مولویاں تو اتھے اللہ شرک کس نو آکھے ایو ما فوق الاسباب دعا سے سوان دا عقیدہ ایو شرک ہے. چاہے پیغمبر دے بارے ہوئے یا ولی دے بارے ہوئے، جیندے دے بارے ہوئے یا موئے دے بارے ہوئے، ما فوق الاسباب سنن دا عقیدہ ایو شرک ہے. تے فرمایا یوم القیامت یکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر. تے اے مسئلہ مولویاں تو نہ پوچھداراں میں، صوفیاں تو نہ پوچھداراں میں، مدرسین تو نہ پوچھداراں میں، تو آج کل دے دارالافتاء والا تو نہ پوچھداراں میں اے مسئلہ نہ پوچھیں. دو مسئلے ایو جینی کہیں مولوی تو نہ پوچھیں. دو مسئلے ایو جینی کہیں مولوی دا فتوہ لمن دی ضرورت. ایک مسئلہ ہی اللہ دی پہچان اللہ، توحید اللہ، توحید لبسیہ تا قرآن چو لبسیہ. تے دوہ مسئلہ ہی سما اللہ. اے جڑا فتوہ ہے نا یوم القیامت یکفرون بے، اے بھی کہ مولوی تو نہ پوچھے. مولوی سارے اکثر فروئی مسئلہ ہے، بزرگاں کا اختلاف ہے. تے کئی جڑے بڑے ڈاڑھے بے ایمان ہوندے وہ آدھنا کہ اڈو بھی دلائل ہیں تے اڈو بھی دلائل اور بے ایمانا
ہیں عجیب تناقض دے دلائل نہ کہ سنن دے بھی دلائل تے نہ سنن دے بھی. یہ کدے سوچے کہ بک بک کیتی بہنے بھئی سنن دے بھی دلائل تے نہ سنن دے بھی. اے ہن رات دے بھی دلائل تے دن دے بھی دلائل. رات تے دن جمع ہو سکتے اتھے سما ہے تے عدم سما ہے. اس واسطے نہ سنن دے دلائل تے سنن دے شٹلیات شبہات. دلائل مقابل دلائل نہیں. اتھے تو نقیضین دی گل ہے بس یہ منطقی کتھے پڑھا. خیر بہرحال آون واپس فرمایا اے مسئلہ کے غیر دے بارے ما فوق الاسباب سنن دا عقیدہ اے خالص شرک ہے تے اے مسئلہ پوچھے تا لا جنبئو کا مثلو خبیر. کوئی مولوی تائید کری نہ کری اے خبیر دی خبر ہے. اے خبیر بادشاہ دی خبر ہے تے سچی خبر ہے. اس واسطے میرا بھائی الہ دا دوسرا معنی میں کیتا صد سور پکاراں دے لائق ہونا. آکھو الہ دا معنی کہ الہ دا معنی. تیسرا معنی سنتے چھٹی کریے. عبادت دا تیسرا معنی طاعت حقیقی. کہ ہے طاعت حقیقی. قرآن چھے وَقَوْمُهُمَا لَنَا عَابِدُونَ. بنی اسرائیل فرعون دا سجدہ نہ کر دے رکوع نہ کر دے لیکن آکھ دے انہاں دی قوم لَنَا عَابِدُونَ ساڑی عابدے یعنی ساڑے قانون دے تابع ساڑے نظام دے تابع عابدون. طاعت حقیقی. اسے واسطے فرمایا ان اطاعتموہم انکم لمشرکون. اللہ دی کتاب دے قانون دے مقابل پیغمبر دی زبان دے قانون دے مقابل کسی چیز نو دین سمجھنا قانون سمجھنا تا اے بھی کہ بے شرکے. اے بھی کہ بے شرکے. کیونکہ لا الہ الا اللہ دا ایک معنی بن دے لا حاکم الا اللہ. اسے دا معنی کیتا شاہ ولی اللہ رحمت اللہ علیہ لا تحریر ولا لا تحلیل ولا تحریم ولا تشریع ولا تکوین الا للہ ان الحکم الا للہ. حاکم حقیقی کون ہے؟ صرف اللہ. اور اللہ دے قانون دے مقابل دنیا دے سارے قانون انہاں دا نام ہے الطاغوت. انہاں قانوناں دا نام کہ بے اچھا بول کے نام ہے اتھے ہن کان نہ لواں میں کہ نام ہے الطاغوت. یہ میں نہیں آتا قرآن آتا ہے یتحاکمون الی الطاغوت. کتاب و سنت کے مقابلہ میں ہر نظام چاہے وہ جمہوری نظام ہو بے پارلیمانی نظام ہو بے سوشلزم ہو بے یا کوئی اور پلیتی ہو بے جتنے نظام ہیں کتاب و سنت کے نظام کے مقابلے اس کا نام ہے الطاغوت. اور ہر نبی کی دعوت رہی ہے فرمایا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت. اے لوگو اللہ ہی کی عبادت کرو اور طاغوت سے بچ جاؤ. اور جہاں مسئلہ الہ کو مفصل قرآن نے بیان کیا آیت الکرسی کے مقام پہ آخر پہ قرآن نے یہی جملہ نتیجے کے طور پہ ذکر کیا. فرمایا وَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ. پہلے طاغوت دا انکار بارے تھے جی اچھا ذرا بولو. پہلے طاغوت دا من یکفر بالطاغوت پہلے طاغوت کا انکار کرے تا ایمان باللہ دا دعویٰ معتبر ہے. اللہ نال ایمان بعد پہلے اقرار کر کہ کتاب و سنت کے مقابلہ میں ہر نظام باطل ہے
ہر قانون باطل ہے، ہر حکم باطل ہے، ہر کتاب باطل ہے۔ اللہ کے قرآن کے مقابل روایتیں آئیں، ان کی پیروی کرنا بھی طاغوت کی عبادت۔ المحند آئے، اس کی پیروی کرنا بھی طاغوت کی عبادت۔ کوئی بزرگوں کے اقوال آئیں، ان کی اتباع بھی طاغوت کی عبادت۔ مغربی جمہوریت آئے، اس کی اتباع کرنا بھی طاغوت کی عبادت۔ اور ایمان تب آئے گا، پہلے طاغوت کا انکار کر، پھر یؤمن باللہ۔ اسی پر فرمایا من لم یحکم بما انزل اللہ اولئک هم الفاسقون۔ جڑا ما انزل اللہ پہ عقیدہ نہ رکھے وہ فاسق ہے۔ اولئک هم الظالمون، وہ ظالم ہیں۔ اولئک هم الکافرون، وہ کافر ہے۔ اے قرآن پیا دس دئی تا الہ دے کتنے الہ دا مانا عبادت دے لائق۔ عبادت دا پہلا مانا کسے ہستی نو ما فوق الاسباب سنن تے جانن تے تصرف کرنا، اللہ من کے اس نو آواز دینا، اس دی تعریف کرنا، اس والے پاسے چلنا، اس دنا کے بنسی عبادت۔ اگر اللہ دے بارے عقیدہ ہے تو رب دی عبادت ہے، اللہ دے علاوہ کسی اور دے بارے عقیدہ ہے تو لا الہ الا اللہ دا انکار ہے۔ اور الہ دا دوسرا معنی صد سور پکار دے لائق ہونا، عبادت دا معنی صد سور پکار۔ تے تیسرا معنی حاکم حقیقی ہونا ہے، کس دی شان ہے؟ اللہ دی۔ اے ترائے عنوان بندہ رکھے نا، اے ترئی عنوان ہن مشن محمد مصطفیٰ، اور اسے تے ہے نجات۔ بآخر دعوانا ان الحمدللہ۔